گھڑیاں رک جا تقدیر سانو لکیاں توڑ لبھا لیں دے میں خود جان حوالے کر دے سان پہنچے نے اٹھن دی کوشش کرتا ہے کہ اٹھ نہیں سکتا اللہ دے پیارے محبوب دے سرحانے دی چارپائی دے سرحانے والے پاسے تشریف فرما ہو گئے میرے آقا مدینے دے تاجدار سونے نبی مختار نے فرمایا او نوجوانوں تو پڑھ دے میں محمد کا کلمہ پڑھنا تیرا کم ہوئے گا رب کو بخشش کروانا میں محمد کا کم ہوئے گا اللہ اکبر ہے یہودی کلمہ ہلے نہیں پڑھیا باپ ور ویکھدا ہے باپ نے آکھیا پترا تو جان تے جنہاں نال لائیاں نہیں او جانن ہن میرے آقا مدینے دے تاجدار دا او غلام جنوں کلمہ بھی کلمے والے نے پڑھایا کسے نو کلمہ پیر پڑھاوے کسے نو کلمہ استاد پڑھاوے کسے نو ماں باپ پڑھاوے پر جنوں کلمہ بھی کلمے والا پڑھاوے آمنہ دلال نبی لجپال نے جدوں کلمہ پڑھایا ادھر کلمہ پڑھایا ادھر یہودی نوجوان دی روح نکل گئی اللہ اکبر اور اس باپ نے آکھیا اے ہن میری نہیں اے سونے محبوبہ اے ہن تو ہاڈی امانت ہے حضرت انس فرماندے نے مشکات شریف دی حدیث پاک میں خلاصہ ہے حضرت مفتی احمد یار خان نعیمی نے بڑی تشریح نال لکھے آئے حضور نے اس غلام نو میرے آقا کریم دے صحابہ نے اٹھایا غسل کرایا کفن پوایا اللہ دے محبوب نے فرمایا جنازہ میں محمد آپ پڑھاواں گا جدو جنازہ جا رہے آئے المختصر حضرت جناب انس فرماندے نے فرمایا سونے نبی آمنہ دلال نو اساں اپنی اکھاں نال